جی۔ السلام علیکم جی۔ آہ میرا بچہ اے، دوجا وی میرا بھائی بابا مختار۔ ایہہ اسیں سید وارث شاہ دا کلام پیش کرنے آں، اللہ تعالیٰ سانوں ثواب دے گا۔ آمین۔ تسیں میرے بھائی سنو، ساڈا پنڈ اے مڑھ بھنگواں، ضلع شیخوپورہ۔ بس۔ میں ریاست ورک آں، مڑھ بھنگواں دے رہن والا واں۔ ایہہ مینوں شوق اے، میں دوویں اپنے بندے تیار کیتے نیں۔ ایہہ سچے موتی نیں اللہ دے حکم نال۔ تے سنیا تہانوں سرور آوے گا تے سواد آوے گا۔ جی۔ تے اللہ دے حکم دے نال چل وے پتر شروع کرو وے۔ اللہ نوں یاد کر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے سجنو، میرے بھراؤ، میرے بیلیو، ساریاں نوں بہت بہت سلام۔ میں جس طرح کہ چوہدری ریاست ورک صاحب تعارف کروا رہے سن، اسیں اک ایہہ سید دے کلام the mission لے کے ٹرے آں۔ فقیر دا کلام اے سید بادشاہ دا، اور خاص طور تے ساڈے پنجابی بھراواں واسطے۔ ہاں جی۔ اور ساریاں اگے ساڈی منتی اے کہ ایہہ ساڈے چینل نوں زیادہ توں زیادہ شیئر کرو، بے شک۔ سبسکرائب، لائک کرو، اور اسیں اس طرح انشاءاللہ خدمت تہاڈی کردے رہواں گے۔ ہن میں جیہڑا سید وارث شاہ نے پہلا شعر لکھیا بابا جی نے ہیر دے کلام دا، اول حمد خدا دا ورد کیجے، عشق کیتا سو جگ دا مول میاں۔ سبحان اللہ۔ اس شعر دے مینوں فرمائش اے، میں سنا رہیا، کیونکہ ایہہ اوہ شعر اے جیہدے وچ اللہ نوں عشق لگا۔ ہاں، عشق دے نال سرکار نے اللہ دی حمد بیان کیتی، تعریف کیتی، تو میں ایہہ خدمت وچ پیش کرنا پیا۔ سبحان اللہ۔ جی پترا۔ اول حمد خدا دا۔ جی۔ ورد کیجے۔ سبحان اللہ۔ خوش رہو پتر۔ ہاں جی۔ عشق کیتا سو جگ دا مول میاں۔ پہلاں آپ ہی رب نے عشق کیتا۔ سبحان اللہ، قربان جائیے اللہ دی شان توں۔ جی۔ تے معشوق ہے نبی رسول میاں۔ خوش رہو میریا پترا، جیوندا رہو، جیوندا رہو، شابا، شابا جی، شابا۔ عشق فعل ہے رب دی ذات فاعل، عاشق اوس دے سب مفعول میاں۔ ایویں دی ایویں، بے شک، بے شک۔ ہیسی عشق ظہور ہے عشق سارا۔ سبحان اللہ، اللہ دی شان توں قربان جائیے جنہیں پیدا کیتا ہے۔ واہ سیدا، سبحان اللہ، کیا باتاں نیں تیریاں۔ معمول میاں۔ ایویں دی، بے شک، بے شک۔ سبحان اللہ۔ عشق پیر فقیر دا مرتبہ اے۔ ہاں، ایتھے رکھ، مروڑے نال۔ مرد عشق دا بھلا سبحان اللہ۔ رنجول میاں۔ ایویں دی ایویں۔ میرے اللہ نوں عشق واسطے رب حبیب اتے۔ سبحان اللہ، خدا دی قسم ہے، صدقے ہی جائیے اللہ دی شان تے۔ کیتا آپ فرقان نزول میاں۔ ہاں جی۔ پڑھ پڑھ علم قضا پئے کرن قاضی۔ کرن قاضی۔ جیوندا رہو پتر، ایتھے رکھ۔ باجھ عشق دے رہن، ہاں، مجہول میاں۔ جی۔ پڑھیا علم نہ رب دی تم ہووے۔ ایویں دی ایویں۔ اللہ دی شان دے صدقے جائیے۔ اکو عشق دا حرف مقول میاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم توں قربان جائیے۔ سبحان اللہ، کیا باتاں نیں۔ درجہ عشق ہے عاشقاں صادقاں دا۔ جی، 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 ایویں۔ کردے مرد نیں عشق قبول میاں۔ ایویں دی ایویں۔ منزل عشق دی وچ مقصود ملدا۔ جیہڑے ہور نی طول فضول میاں۔ ہاں جی۔ پاویں زہد عبادتاں لکھ ہوون۔ ہاں، ایتھے رکھ۔ خوش رہو پترا۔ عشق باجھ نجات نہ مول میاں۔ سبحان اللہ۔ کیا باتاں نیں۔ عاشق سدا زندہ خوشیاں نال رہندے۔ کدی ہو نہ بہن ملول میاں۔ پہلا شعر ہی مکیا ہیر دا ایہہ وے۔ کیا شعر ہے۔ عشق عاشقاں دا سردار ہے جی، عاشق عشق نوں کرن قبول میاں۔ خاطر عشق دی زمین اسمان۔ ایویں دی ایویں، ایمانداری دی گل، ایویں دی ایویں۔ اللہ نوں عشق ساڈے نبی نال لگا، دنیا بنی۔ قلم دا عشق اصول۔ سبحان اللہ، سبحان اللہ، ایویں دی ایویں۔ ایہہ شعر دیاں کیا باتاں نیں، صدقے جائیے۔ ہو کھلے تنہاں دے باغ قلوب اندر۔ ہاں۔ جنہاں کیتا ہے عشق قبول میاں۔ واہ سیدا، کیا باتاں نیں تیریاں۔ وارث عاشقاں تے کرم رب دا اے۔ ایویں دی ایویں، ایویں دی، بے شک۔ جنہاں کیتا ہے عشق اصول میاں۔